السلام علیکم۔ وعلیکم السلام۔ گل سکندر بیٹا سنان لگیاں وی لالچ جیہڑا نا دنیا تے بندے نوں لے چلیا، تے پتہ وی ہر بندے نوں اے۔ مسیتے مسافر آ گیا، اوہنوں روٹی کھلائی تے آکھیا، لے بھائی، کنڈی مار لے ہن۔ سویرے قدرت مالک دی، وقت دا کوئی پتہ نہیں کتھے آنا اے۔ سویرے لوک گئے تے اوہ کنڈی کوئی نہ کھولے کھالے، اوہ فوت ہو گیا مسجد وچ۔ چلو، جس طریقے کندھ کندھ ٹپ کے کنڈی کھولی تے ویکھیا تے اوہ مسافر جیہڑا ختم ہو گیا۔ پنڈ اگے فیر کیہڑی کمائی اے؟ کوئی قبر تے ٹر گیا، کوئی کفن لین ٹر گیا، بھئی ایہہ ساڈا کم اے، ہن ایہدا وقت ایتھے آ گیا تے ایہنوں سنبھالنا اساں ہی ہن۔ لو جی، اوہ کوئی قبر تے ٹر گیا، کوئی کفن لین ٹر گیا، تے ڈھیریاں بنن لگ پئے بندے۔ کجھ لوک آکھن بھئی لوئی ایہدے اتے ہی پا چھڑیے۔ تے کجھ بندے آکھن لگے، یار نہیں، جیہڑا امام اے ساڈا مسجد دا، اوہنوں دے دئیے۔ اوہنے کدے گل کر چھڑی ہونی۔ آخرکار چوکھے بندے اس پاسے وی لوئی اتے ہی پائیے ایہدے کفن دے، تے مسافر اے تے نال ہی جائے۔ چلو، مسافر نوں دفن کر آئے تے اوہ مولوی نوں نہ گل بھلے بھئی لوئی بڑی چنگی سی۔ چلو، کسے نے کوئی وگھا ادھا پیلی دتی ہوندی اے امام نوں، چلو بھائی مونجی کنک لا لے۔ اوہ شام جدوں پئی نا تے گھر والی نوں آکھن لگا، بھائی کنڈی مار لے، میں کوئی پانی لانا۔ اوہ پانی اوہنے کوئی نہیں لانا، اوہنے جا کے نا تے قبر پٹنی شروع کر دتی، بھئی ہن تے نہیں نا کوئی ویہندا۔ لوئی لاواں۔ تے لوئی لا لواں۔ جدوں سامی دے وچ اوہدے ہتھ گئے، لوئی نوں اپڑ گئے نا، تے اوہ مسافر سی، اللہ دا بندہ، اوہنے کہیا، بھئی ایتھے ہی رہو، لوئی وی لئی رکھ تے توں جا نہ ہن۔ لوئی دے کول جو آ گیا۔ سویرے لوک گئے مسیتے، کئیاں بندیاں نوں فیر پتہ ہوندا، چلو بھائی توں جماعت کرا۔ نماز نموز پڑھی تے آکھن لگے، خیر ہووے بھائی، پتہ کریے، آئے نہیں۔ جا کے بوہا کھڑکایا تے ملوانی آکھن لگی، بھائی رب جانے سوتے جیوں کہی لے کے گیا، وت نہیں جے آیا۔ اوہ کوئی قبرستان چوں راہ وگدا ہوندا، کوئی جی آؤن کوئی جان۔ اوہ ویکھیا تے ادھا باہر تے ادھا وچ۔ اوہ جنہاں نوں ساری دیہاڑی دی گل سناندا رہیا نا، بھئی لوئی مینوں دیو۔ اوہ آکھن لگے، لے بھئی اوہ گل ہوئی آ، اوہدی منی نہیں گئی تے اوہنے آکھیا ہن تے نہیں، اوہ لوئی لین کے لیا آیا جے راتی کہی لے کے۔ ویکھو لالچ پچھے نہ لوک تار تار کر کے آکھن توبہ، ویکھو لوئی پچھے، چلو نہیں وی تے لوئی کنا کو چکر رہنی سی۔ تے اوہنے کوئی برداشت نہیں ہویا تے اوہنے آکھیا، نہیں، میں لے کے آواں لوئی۔ تے اوہ فیر اوسے سامی دے وچ نا اوتھے ہی اوہنوں دفن کر چھڑیا۔ تے لالچ پچھے کی اک لوئی اے، 6 مہینے سال رہندی، اوہنے پاٹ ہی جانی، پر اوہدے دل وچ گل پے گئی بھئی میں لوئی ہن لے کے ہی آواں۔ تے اوہ مسافر نے چھک لیا تے اپنے کول ہی پا لیا۔ لالچ لے چلا دنیا نوں۔